الحمد لله رب العالمين عاقبة والسلام على سيد الأنبياء سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. پڑھئے با آواز بلند الصلاة والسلام علیکہ یا ذات نبی بلند ہے ذات خدا کے بعد ذات نبی بلند ہے ذات خدا کے بعد دنیا میں احترام کے قابل ہیں جتنے لوگ میں سب کو مانتا ہوں مگر مصطفیٰ کے بعد دنیا میں احترام کے قابل ہیں جتنے لوگ میں سب کو مانتا ہوں مگر مصطفیٰ کے بعد قتل حسین
اصل میں مرگ یزید ہے، اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد۔ عزیزان محترم، سامعین دی وقار، عشاقان مصطفیٰ، محبان صحابہ و اہل بیت دا جمع غفیر ہے۔ آپ سب دا آنا اور بیٹھنا بڑا ساڑھے واسطے باعث اطمینان اور باعث سکون ہے کہ لوگ حضور سرکار دے دین نو سمجھن واسطے اتنی کثیر تعداد جمع ہوتے۔ اللہ آپ نو جزائے خیر عطا فرمائے کہ آپ اتنے تھوڑے جے وقت جمع ہوندے ہو۔ میں بھی روز ہونا، آپ احباب بھی روز تشریف فرما ہوندے ہو، اور اللہ دے دین دی گفتگو ہوندی ہے، دین سمجھایا جائے بغیر کسی دا دل دکھان تو اور کسی دا دل توڑن تو۔ اسی دل توڑن والی تقریر کردے ہی نہیں، اسی تا دل جوڑن والی کرنے آمیاں، کیونکہ اللہ قرآن نے فرماتے ہیں انما المؤمنون اخوۃ فاصلحوا بین اخویکم، مومن آپس وچ بھرا ہوندے نے تے بھراواں وچ صلح ہونی چاہیے۔ تو اس واسطے اسی تے یہی گفتگو کرنے ہاں، یہی بیان کرنے ہاں تاکہ بھائی سمجھ لین، سارے سنگی سمجھ لین اور یاد فرما لین۔ عزیز من، جدوں بھی اسلام دی تاریخ پڑھی جائے گی، قرآن پڑھا جائے گا، حدیث پڑھی جائے گی، کوئی بندہ بھی اس تاریخ چوں نہ حضور دی آل نو بار کڑ سکتا ہے، نہ صحابہ نو بار کڑ سکتا ہے۔ ذکر ہر کوئی کرتا ہے، کرتا اپنی اپنی پسند ہے۔ اہل سنت و جماعت دا صحابہ دے بارے جو عقیدہ ہے قرآن و سنت و ماخوذ ہے، وہ دے مطابق اسی گفتگو کر دے رہا ہے۔ بندیاں بڑی آسان جہا کلیہ ہے، طریقہ ہے۔ کوئی بندہ ایتھے آندا ہے، دکان تے جاندے ہو، دکان ویندے ہو، سودا پسند آندا ہے تے لے لو، نہیں پسند آندا تے ویکھ اگے لے آئے، اس دکان تو چھڑ کے جتوں پسند ہویا اتھوں لے لیا۔ دکان والے نہ لڑن دی تا کوئی نہیں نہ لوڑ، کی خیال نہ لڑنے دی کیڑی لوڑ ہے؟ وہ تو تیرے سودے چاہ نقص یا نہ کوئی تیرا نقص والا ہے تے چھڑ دے جتوں تینوں پسند آندا ہے بھائی، یا تو اتھوں لے لا۔ لڑنا سودا پسند دا لے، لڑنا سونیا پسند آندی تے لے لا، نو پسند آندا تو ان چھڑ دے، اگلے کسے تو لے لا جتوں تینوں پسند آندا ہے۔ لڑو نا، لڑائی دا نا دین نہیں۔ جیڑا کسے کو سودا ہوئے ڈسپلے تے اس کرنا ہے نا، میرے گوڑا ہے میں کھلاری بیٹھا ہے، جن دا دل کردا ہے وہ لے لو۔ جیڑا بھی کھلارے وہ سونا کر کے کھلارن کی کوشش کردا ہے، بنا کے دستا ہے، اپنے مال دی تعریف کردا ہے، اگو گاک دی مرضی اس جویں دا پسند کیتا ہوں دا لے لینا۔ اے اصول ہے، اے اللہ دا دین، اے دکان نہیں، ادھے چھ مکاتب فکر نہیں۔ جس بندے نے جتوں صحیح لگتا ہے اتھوں لے لے، جن لگتا ہے شاہ اور سعید گل دس دینے، شاہ اور سودا چنگا دین دے پہ وہ لے لے، جن نہیں چنگا لگتا وہ کسی اور شاہ اور کو لے لے۔ کیڑا شاہ دی کوئی کمی جی کی خیال؟ کوئی شاہ تھوڑے
جیڑے شاہ تو چنگا سودا لب پوے اس شاہ اوراں تو لے لیا، جندا نہ چنگا لگا اس شاہ اوراں چھڑ دیتا ہے. ساریاں واسطے ساجی گل ہے. جیڑے شاہ اوراں دا پسند سودا ہے ٹھیک دے رہا لے لو، جیڑا نہیں چھڈو جی پر اگلے تو لے دو. لڑائی نہ کرو. ویکھ سکتے ہو، ویکھنا چاہیے، سودا پرکھنا چاہیے. اندے کول کی ہے کی آندا ہے پرکھنا چاہیے، ویکھنا چاہیے، اودے وچ کوئی بات نہیں. پھر سمجھنا واسطے مدینے شریف تو ٹر پو، کربلا ٹر جاؤ. توجہ ہے جی؟ مدینے تو کربلا تک سارا دین ہی. مدینے شریف تو ٹر پو، کربلا تک چلے جاؤ. میں سمجھا نا رہنا آگے بھی ایک چیز تو ہر تھان تے نظر آنی ہے. توجہ ہے؟ کربلا وچ 72 شخصیات شہید ہوئی ہیں. حضرت عباس علمدار دی قبر الگ ہے، حر بن یزید ریاحی دی قبر الگ ہے، ابو بکر ابن علی رسول اللہ دے حضرت علی دے بیٹے جناب ابو بکر کربلا وچ شہید ہوئے، انہاں دی قبر بھی الگ ہے. باقی ساریاں دیاں قبراں اکو تھاں تے نے، اور اس جگہ نو نام دیتا گیا گنج شہیداں، جتے سارے شہداء دفن نے. حسین پاک دی قبر الگ ہے. حسین پاک دی قبر دے نال بڑی شاندار تے بڑی سونی قبر حضور دے صحابی حضرت حبیب ابن مظاہر دی. یہ توجہ ہے جناب؟ یہ بہار الانوار دے اندر علامہ باقر مجلسی نے لکھیا ہے کہ جس لڑکے نو حضور نکیا ہوندیاں اس وجہ تو سینے نہ لا کے پیار کر دیا ہے کہ میرے حسین نال کھیڑ دا ہے، اس لڑکے دا نام ہی حبیب ابن مظاہر ہے. یہ آپ کو سمجھ آئیے؟ یہ بہار الانوار وچ لکھا ہے کہ وہی وہ لڑکا ہے جڑا نکیا ہوندیاں حسین دے نال کھیڑ دا، اس لائی پکی آئی. دنیا چ دو ہستیاں دے یار میں ڈاڈے پکے ویکھے. گل ہر بندے اپنی اپنی ونڈ دی کرنی ہوندی ہے تے ونڈ والی سمجھنی ہوندی ہے. دو ہستیاں دے یار میں پکے ویکھے، ایک سونے نبی دے یار پکے ویکھے، ایک حسین دے یار پکے ویکھے. اگر غور فرماؤ تو جدوں مکے تو نکل کے غار وچ گئے نا تے 4 چفیرے کافراں نے گھیرا غار دے دروازے کے پایا ہویا سی، یہیں کھڑے سن. اللہ اکبر. میرے نبی دا یار بھی پکا رہا ہے تے میرا نبی صرف نبی تے ہوندے ہی پکے. اودوں رات دے اندھیرے جی غار وچ رات دے اندھیرے یا نبی دا یار پکا رہا ہے یا 9 تے 10 دی درمیانی رات وچ نبی دے نواسے دے یار رات نو بھی پکے رہ رہے. نہیں تے راتوں رات بڑا کچھ بدل جاتا. اودوں بھی بدلے جی، نہ نبی دے یار بدلے نے نہ نبی دے نواسے دے یار. میں یہ دو ہستیاں دے جڑے یار نے نا انہاں نے بدلدیاں نہیں دیکھیا. اور مزے والی گل ہے دوواں دے یار ہائے تھوڑے. توجہ ہے کہ نا؟ جدو جنگ بدر ہوئی ادو حضور دے نال 313 آئے سامنے ہزاراں. کربلا صرف 72 سامنے ہزاراں. نہ او نسے نے نہ او نسے نے. میں قربان جاواں سائیاں انہاں نوں بھی جنت دے چھڈیے، سائیاں انہاں نوں بھی جنت دے چھڈیے. توجہ ہے حضرات؟ اللہ اکبر. عزیزاں نے مکار ہن اسی صحابی جدوں کربلا دا ذکر کران گے تو کربلا وچ جڑے صحابی شہید ہوئے انہاں صحابہ دا ذکر بھی کران گے.
سو اسی کربلا چو بھی صحابہ نو منہا نہیں کر سکتے، بہو تو کٹ دیو، کربلا چو صحابہ کٹ دئیے تے 72 پورے نہیں ہوندے. یہ سمجھ آ رہی نا میرے تے تسی سنگی میں گل کرنی ہے، تسی دی تحقیق کرن دے مختار ہو، تسی دی تحقیق کر سکتے ہو کہ کیا واقعی کوئی صحابی کربلا میں تھا. یہ میرا دعویٰ ہے یزید والے پاس ایک بھی صحابی نہ، یزید دی فوج وچ ایک بھی صحابی شامل جڑے کربلا وچ ہے، جڑے صحابی ہائے حسین پاک نال. کیوں؟ کیونکہ صحابہ نے حسین دے نانا پاک نو مولا حسین نال پیار کردیاں ویکھیا، محبت کردیاں ویکھیا، پیار کردیاں ویکھیا. عزیز من مولا حسین سرکار آپ دی مدار شریف دے نال ہی حضرت حبیب ابن مظاہر، میں انہاں دی مدار تے حاضر ہویا ہوں. حضرت حبیب ابن مظاہر مولا حسین سے انہاں دی مدار تے میری حاضری ہوئی ہے. بڑا پرکیف منظر ہے، اہل محبت واسطے بڑا پرکیف منظر ہے. پھر بندے اپنے اپنے معیار دی تحقیق کرنی ہوندی ہے تے اپنی اپنی ونڈ دی گل سوچنی ہوندی ہے. میں سرکار دی قبر تے کھلو کے گل سوچی آئی، میں تو اندس دارانا کہ مولا تیری قدرت دا ظہور ہے، تجھے سارے جو قدمہ دفن ہوئے نہیں، اے نال کیوں ہے؟ دوجے سارے شہداء جنہیں حضرت قاسم بھی نے، اونو محمد بھی نے، علی اکبر بھی نے، اصغر سارے بڑے شانہ او علی دے بیٹے، علی دے بتیجے، بھانجے سارے ایک جگہ تے قدمہ دفن نے مولا حسین سرکار. اے صحابی نال کیوں؟ بھائی توجہ ہے میرے بچوں کے نا. تو پھر میرے ذہن جڑی گل ہی میں تواڈے نال وہی شیئر کرنا کہ اللہ دی قدرت نے گوارا نہیں کیتا کہ ایتھے بھی نواسا نانے تو الگ ہوئے. نانے دی سنت بھی صحابی نال رکھنا ہے، نواسے دی سنت بھی صحابی نال رکھنا ہے. جدو نانا نال رکھ دے تے نواسا نال رکھ دے تے امتی کی میں مکھرا کر دینا سی بھی اس سے تو جتھے کریے نال ہی رکھنے ہیں. بھئی سمجھ آئی حضرات کے نام تو ایسا ذرا بھئی نال رکھنے ہیں. توجہ ہے آپ حضرات. اور اعتماد سن حضور سرکار دی ذات تے، حضور دی ذات تے پکا تے پختہ اعتماد سن. اللہ سونے دے پاک نبی مسجد تقریر پہ کر دے، حضور تقریر پہ فرمان دے تے حضور دی تقریر پھر ہونی دی تے نہ ہوندی جویں دی ساڈیاں تقریراں ہوندیاں. حضور دی تقریر حضور دی تقریر ہی ہے. اسی حضور دیاں گلاں تقریر سدنیاں تے حضور آپ پہ حکم فرماندے ہوندے ہیں. حضور مکے تو لگے مدینے تو تے آپ قیامت تئی گلاں بیان کر دے گئے. کچھ بندے پیچھے بیٹھے ہیں آخری صفحاں وہ مسیتے جان تے آخری صفحاں چ باندھے. سمجھ آئی کوئی؟ کچھ بندے مسیتے جان تو بالکل آخری صفحہ چ باندھے ہیں. اسی مولوی دی گل سننی کو نہیں ہوندی، اساں کچھ اپنی گور بھی کرنی ہوندی ہے تے بہتر ہے مولوی تو تھوڑا جہا دور ہی رہیے تاکہ اسی اپنی جو کرنی ہے وہ بھی کر لیں. تے مولوی او ہن بندے پیچھے بیٹھے ہیں، اودوں اتفاقاً حضرت بلال بھی پیچھے بیٹھ گئے. اس دن حضرت بلال بھی اتفاقاً پیچھے بیٹھ گئے. جدوں او بندے پیچھے بیٹھے انہوں نے گور کیتی با اساں ویکھو مندے بھی کوئی نہیں تے اوندے بھی مسیتے ہیں تے مندے بھی کوئی نہیں، ساڈا کوئی نہیں پتا تے قیامت دیاں گلاں دس دے. جی کوئی سمجھ آئی کوئی بندے ساریاں قسماں دے بڑے پرانے نے. انہاں نے کہا اسی جو کول بیٹھے تے اسی مندے بھی کوئی نہیں تے ساڈا کوئی نہیں پتا تے قیامت دیاں خبراں دے با قیامت انج ہونی ہے تے انج ہونا ہے. یہ کوئی گل ہے گل نال یہ گل مڑو بلال پیار والے ہے انہاں دی او جڑی گور گورائی او سن لئی. انہاں کہا بھی ہن گل حضور نال کون کرے. بندے بے ایمان بھی آ جاندے مسیتے
انہاں سمجھا بھی یہ گل کرے تو عمر کرے انہاں منتخب کیتا حضرت سرکار ہے تسی گل جڑی ہے نا یہ حضور نال کرو بھئی یہ بندے مسیتے نہیں ہونے چاہیے جڑے آ بندے آوندے نا تے مسیتے بہ کے گلا بھی کر لیندے حضور دا اے بندے مسیتے نہیں ہونے چاہیے اساں انہاں نال کوئی نہیں رہنا حضور فرمایا عمر پتہ مینوں ہی ہے کچھ میں تو دستاراں نہ مل گیا ہوں باس یا 15ویں صدی دے سید ہاں تے جمعہ پڑھن بندہ مسیتے آ جائے نا تے انی کو سیاح تے سان بھی ہو جاندی ہے آ بندہ ساڈی کمپنی دا نہیں لڑتے نہیں میں کیوں آندا ہے شناخت انی کو سی بھی تُس ایمانداری نال دسو جے حضور نو سن پتہ ہے تے حضور نو کوئی نہیں پتہ یہ توجہ ہے کہ کوئی حضور نو بھی پتہ سی پہ بندے جڑے نے یہ ساڈے نہیں آ گئے نہیں سرکار فرمایا عمر پتہ مینوں بھی ہے پر جدوں اللہ آکھیا نا کڈ دے ادوں ویکھی میں کڈدا کیویں اللہ قرآن بھیج دیتا اللہ قرآن بھیج دیتا اس وقت قرآن پاک کے چاہے تو میں پڑھ دینا تاکہ آپ تک پہنچ جائے کہ اللہ کی فرمایا عزیز علی وقار میرے اللہ نے فرمایا ما کان اللہ لیذر المؤمنین علی ما انتم علیہ حتی یمیز الخبیث من الطیب اللہ فرمایا سونیا خبیث وکھرے کر دے تے طیب وکھرے کر دے خبیث برن سدن تے طیب پاک نو سدن اللہ فرمایا سونیا پلید بار چا کٹ تے پاک رکھ لا جڑے بندے جاگ دے بیٹھے نے انہاں نال میں گل پیا کرنا جڑے جاگ دے اللہ فرمایا پلید سارے کٹ دے پاک رکھ لا میرے نبی ممبر تے جلوہ فروز ہوئے یا آپ نے نام لیا فخرج یا فلانو فإنک منافق نکلو فلانیا تو منافق جدو حضور نے دسیا فلانا بندہ نہیں صحیح ان کڈو تو جڑے وچوں صحیح نہ ہے وہ کچھ تے نکل دے تو کچھ آکھیا نہیں جی اسی صحیح ہاں مولا علی سرکار کول بیٹھے ہے انہاں پھدیا باں تو انہاں آکھیا جدو وہ بیان دن بتو نہیں صحیح کوئی سمجھ آئیے گل دی اجے مڑ تو کیویں آنا ہے میں صحیح ہاں چل باہر انہاں چاہ کے باہر چا دھریا اے مردسنا سائیاں آتے عمل کران والے دے کوئی سائیاں آپ آئے تو زیادہ جان مولا علی پڑھیا تو نہ چاہ کے چوڑی تو پھٹ کے باہر چا دھرنا کہ چل پر باہر جیڑے خبیث آئے میرے نبی نام لیندے گئے تے حضرت عمر تے حضرت علی چاہ چاہ کے باہر دھر دے گئے کچھ آپ پہ نکل دے گئے ستھرے کر دے چنی گئے انجا کھو میں دسنا جی میں پیڑ نہیں کری دا اللہ فرمایا سوڑے آج صحابہ دا پیڑ کر لا ہائے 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 ہون پچھے وچ روڑ نہیں ران دینا ما کان اللہ لیذر المؤمنین علی ما انتم علیہ حتی یمیز الخبیث من الطیب سارے خبیث کٹ دے تے ستھرے رکھ لا اے ادو دا اہل سنت دا قرآن تے نبی دے فرمان تے عقیدہ بڑھے جنہاں نو نبی کٹیا ہے انہاں دے خبیث ہونے دی شک نہیں جنہاں نو اجے بھی رکھیا ہویا ہے انہاں دے حبیب ہونے دی شک نہیں اسی کسے دو نمبر بندن صحابی مندے ہی نہیں تے صحابی نسی دو نمبر کدی نہیں منیا گل ہی نہیں کوئی سادہ جی گل ہے جنہوں سمجھے چاہے بھائی اساں دے پیار نال ہی دسنا ہے نا میری بات نہیں سمجھ آئی کوئی جیڑا صحابی ہے نا صدیق اکبر جناب ابو بکر اے او صحابی نے جنہ ساری زندگی حضور دی خدمت کی تھی اپنی بیٹی حضور دے نکاح چ دیتی اپنا پتر محمد بن ابو بکر ساری زندگی مولا علی دی نوکری دیتی
پہلی پیڑھی حضور دی نوکر ہے، دوجی پیڑھی مولا علی دی نوکر ہے. سمجھ آئیے کوئی نہ. نہج البلاغہ اٹھائیے، مولا علی فرماندے ہیں محمد ابنی بن صلب ابی بکر، یہ محمد نطفہ ابو بکر کا ہے، بیٹا علی کا ہے. یہ مولا علی دا فرمان میں لفظ بلفظ پڑھیا ہے. مجھے سوچو تے صحیح جدو 14 صدیاں پہلا کوفے دے منبر تے مولا علی یہ جو فرمایا ہو سی، یہ میں تے لفظ پہ پڑھنا محمد ابنی من صلب ابی بکر، یہ ابو بکر کی صلب سے علی کا بیٹا ہے جس کا نام محمد ہے. یہ لفظ مولا علی سرکار دے نام تے میں زیر زبردہ بھی ذمہ دار. میرے بھائی سمجھ آئی گئی؟ جنہاں نو مولا علی سرکار فرماندے نے بھائی یہ لطفہ ابو بکر دا ہے، انہیں پتر میرا ہے. ان کیوں بلا کے ہے؟ کیونکہ ابو بکر دے وصال تو بعد انہاں دی بیوی اسماء بنت امیس نال مولا علی سرکار نے خود نکاح پڑھایا ہے. یہ چونکہ محمد بن ابو بکر نکے آئے گھر آ گئے، انہاں دی امی مولا علی سرکار دی زوجیت چاہ گئیاں، وہ پھر آئے چھوٹے گھر آگے، پھر مولا علی نے ہی پاڑیا. محمد بن ابو بکر نو مولا علی نے ہی پاڑیا، پاڑ پوس کے جوان کیتا. تو جدو آپ جوان ہو گئے تو چونکہ آپ شگرد ہے مولا علی دے، پتر ابو بکر دے آئے، شگرد مولا علی دے آئے، تے سرکار نے مصر دا گورنر لگایا ہے انہوں. دوجی پارٹی دے بندے تے نہیں نا افسر لائی دے، اپنی پارٹی دے ہی لائی دے. مولا علی سرکار اے ساریاں گلاں میں پیار والیاں پیدا سنا. اور میری جڑی میرے کولے نا نیاز انہیں سے لڑائی ہے ہی بالکل. میں ایک گل بھی ایسی اگر میں کراں تو غیر ارادی طور تے میرے کو نکل جائے تو میں نہیں پتا ارادے نال میں لڑائی والی گل کدی کیتی تھی. گفتگو کردے ہیں کدی کدی یہ جذباتی طور تے کوئی گل نکل جاندی ہوئے تو میں او دا ذمہ دار نہیں، انہوں الفاظ اپنے میں واپس لے لینا. میری ویژن یہ وے کہ محبت والی گل کرنی چاہیے، لڑائی والی گل نہیں کرنی چاہیے. محبت والی گل کرنی چاہیے. لڑن والی گلاں کرن واسطے ساڈے کول کیوں ٹائم ہوے؟ اسی رسول اللہ دے منبر تے بیٹھے ہیں، تے پیار والی گل ہونی چاہیے. جی توجہ ہے حضرات کی کوئی؟ یہ مہربانی تھوڑی اللہ تعالیٰ سمجھ دے. حضرت محمد انہاں دا ایک اور رشتہ بھی ہے. محمد بن ابو بکر تے حضرت حسین انہاں دے گھر دو سکیاں بہناں سن. بھائی سمجھ آئیے؟ سکیاں بہناں شہنشاہ ایران دیاں پوتیاں، انہاں دا ایک دا نام سیدہ شہر بانو تے کیہان بانو. ایک محمد دے گھر سی تے ایک مولا حسین دے گھر سی. سمجھ آ گئی جناب؟ مولا علی سرکار نے دو میں ہی بیٹے سن. مولا علی سرکار نے آپ فرمایا بھی یہ بیٹا میرا ہے. تو میں دسنا ہے باپ ساری زندگی حضور دی خدمت کی تھی، پتر ساری زندگی مولا علی دی نوکری دی تھی. یہ ان دوجی پیڑھی دی نوکری ہے محمد بن ابو بکر. یہ حضرت علی پاک دے اے سجا بازو ہے، رائٹ ہینڈ. ہر لڑائی مولا علی سرکار دے نال ہوندا. محمد بن ابو بکر توجہ ہو گئی ہے جناب؟ اچھا ذرا سن دے جا. محمد بن ابو بکر دی تے حضرت حسین پاک دی شادی دو سکیاں بہناں نال ہوئی. حضرت حسین پاک کا جڑا پتر پیدا ہویا ہے انہاں نام رکھا ہے زین العابدین. انہاں دی امی شہر بانو سی. حسین پاک دے اس بیٹے دی امی شہر بانو سی زین العابدین علی اوس جنہاں کہتے ہیں علی اوس. اے جڑے سید زین العابدین نے انہاں دے مسیر جڑے نا محمد بن ابو بکر ال پیدا ہوئے انہاں نام رکھیا قاسم، کیونکہ حسن پاک دے پتر دا نام بھی قاسم آتو نہ کہ میں اپنے پتر دا نام بھی قاسم رکھ لیا. اے جڑے قاسم نے جناب قاسم تریجی پیڑھی ہے. اے امام زین العابدین دی ساری عمر خدمت گزاری کر دے. ترائے پیڑھیاں ہو گئی. وڈی پہلی پیڑھی نبی پاک دی غلام، دوجی ابو بکر، دوسری پیڑھی محمد اے حضرت علی دے غلام، تریجی پیڑھی قاسم اے زین العابدین دے غلام. دو میں مسیر بھی لگ دیا. مسیر آکھیا بھئی بچیاں دے رشتے بٹا لے. انہوں نے کہا سرکار حکم فرماؤ. انہوں نے کہا تیری جڑی دھی ہے نا ام فروا
اے مہندے میرے پتر محمد باقر واسطے توجہ ہے حضرات کے تو محمد باقر واسطے رشتہ دے مڑنا کدے ہوندی آئی ابو بکر دی پوتری دا نکاح علی دے پوترے نال ہویا میرے بھائی جاگ دے ہو کہ کوئی یقیناً تو انہیں چیز یاد ہو گئی ہونی چاہیے ابو بکر صدیق دے پوتری دا نکاح جنہ دا نام فروہ بن قاسم بن محمد بن ابو بکر انہ دا نکاح محمد باقر بن زین العابدین بن حسین بن علی نال ہوئے حضرت مولا علی دا پوترا نام محمد باقر ائمہ آل محمد چو وکری شان دا مالک وہ امام جڑا باپ چو حسینی تے ماں چو حسنی باپ چو حسینی امام تے ماں چو حسنی امام حضرت امام محمد باقر دا نکاح ابو بکر دی پوتی فروہ نال ہویا ہے جناب ابو بکر دا خون تے مولا علی دا خون لڑیا جیڑا امام پیدا ہویا او دا نا امام جعفر الصادق رضی اللہ تعالی میرے بچہ میں اس کو آنا بھئی تھے بڑی محبت ہے لڑائی علی گل کوئی نہیں توجہ ہے بڑی پیار علی گل ہے اے دے اتے تحقیق کرن دی اجازت ہے اے دے اتے تحقیق کرن دی کہ امام جعفر صادق جی نانکیاں لوگ کتھے جان دیں امتداد کیاں لوگ کتھے جا رہے صحابہ نے ایک پاس سے جا کرو ابو بکر صدیق نو ران دیو صحابہ ران دیو سنیاں جھڑ دیو شیعاں جھڑ دیو پران ہٹ جاؤ یہ گلنا پران کرو ایتھے گل رکھو سونے ہو جتھے میں پیا دسنا امام جعفر صادق دے جو اسی سارے نوکر ہاں اون دے داد کیاں بھی مننا چاہیے دے تو دے نانکیاں بھی مننا چاہیے میں آن بھائی سمجھ آئی کوئی او دے داد کیاں بھی مننا چاہیے دے تے اس سید دے نانکیاں بھی مننا چاہیے دے نانکیاں تے مڑ میں تے نہیں بچ سکدا میں نہیں بجدا کیونکہ بھئی سید دے نانکے نے تو میں تے سیداں دے منن والا یہ سمجھ آئیے کوئی ویسے سیانے سیانے بندے ہو میرے نبی پاک سرکار دی شادی ہوئی صدیق اکبر سرکار دی بیٹی نال مولا علی دی شادی ہوئی مولا علی سرکار دی شادی ہوئی ابو بکر دی بیوہ نال نبی پاک دی شادی ہوئی ابو بکر دی بیٹی نام عائشہ علی پاک دی شادی ہوئی ابو بکر دی بیوہ نال نام حضرت اسماء بنت امیس امام حسن دی شادی ہوئی توجہ ہے امام حسن سرکار دی شادی ہوئی حضرت سیدہ حفصہ عبد الرحمن بن ابو بکر دی بیٹی ابو بکر دی پوتی نال امام محمد باقر دی شادی ہوئی فروہ بنت قاسم بن محمد بن ابو بکر نال یہ چار اچھے سید نے رسول اللہ مولا علی سرکار امام حسن سرکار تے محمد باقر سرکار اینا چار سیدان دی جانج صدیق اکبر دے ویڑے چ گئی ہے میرے بھائیو سمجھ آئی کوئی نہ تحقیق کرن دی ہر بندے نہیں اجازت ہے تحقیق دا دروازہ بند نہ کریا کرو بابو دے چھڑو میں مسئلہ کر چھڑیا تے بابو دے چھڑو اندر ویکھی کوئی نہیں بوا کھلا ہے انہاں تے تحقیق کرو بھئی گل ایویں تے جے سنے گل انجے ہوئے تے پھر سانو غور کرنا چاہیے ری سرچ کرنی چاہیے سرچ تو بعد ری سرچ کرنی چاہیے کہ یہ مڑ مڑ ایدے ہی کیوں شادیاں کر دیا جی سمجھے کائنات چینہ دے نال دا اور ہے ہی کوئی نہیں وہ ایدے کیوں شادیاں کر دیا محمد باقر سرکار تو بڑا آکے نہ سید ہوئے اس دور دا باقر العلوم جنہاں نے میرے نبی نے سلام دھلے جی امام باقر و امام نے جنہاں حضور نے سلام پہنچایا حضرت جابر دے ذریعے حضور دے صحابی نے حضرت جابر بڑی لمبی عمر دے صحابی انہاں نو حضور نے سلام دیتا سی کہ میرا ایک پتر ہونا ہے او دا نام محمد باقر ہونا ہے کعبے دے سین وچ تیری او دے نال ملاقات ہوئے تے میرا انہوں سلام آکھے اتنا بڑا عالم دین امام محمد الباقر جنہاں نے باقر العلوم آکھیا جاتا ہے جنہاں دے شاگرداں وچ امام ابو حنیفہ جیسے بندے موجود ہیں امام اعظم ابو حنیفہ جیسے شاگرد جنہاں ہستیاں دے انہاں دا نام محمد باقر ہے یہ آپ نے سمجھ آئیے حضرات کے
امام جعفر الصادق جیسے ہستیاں جنہ دیاں شاگرد نے انہوں نے امام محمد باقر آکھیا جاتا ہے. آپ نے سمجھے حضرات؟ اللہ اپنو فہم عطا فرمائے. عزیز من میں تے میرے کل سودا محبت ہے، میں تے محبت ہی سودا تو دینا ہے، لینا تو اپنی مرضی نال ہے. میرے کو سودا ہی ہے، محبت والا سودا ہے، لڑائی والا ہے ہی کوئی. ہاں جی میں پیار نال ہی گل کرنا اور پیار نال ہی سمجھانا اور پیار ہی دینا. میں میرے کو محبت ہی ہے، لے لو. عزیز من لڑو نا، جنہ جنہ من سکتے ہو انہاں منو، جتنا جتنی محبت کر سکتے ہو نہیں کرو. لڑو نا، لڑنا نہیں دین. جنہاں نال سان لڑنا چاہیے وہ ساڈی عرش کھوئی جاندے نے، انہاں نال اسی لڑدے نہیں. آپس وچ لڑن واسطے بڑے سپیڈ ہے ساڈی. جی کو سمجھ آئی کوئی نہ؟ جنہاں نال سان لڑنا چاہیے انہاں نال ساتھوں لڑینو نہیں رہیا. صرف ادھا گھنٹہ باہر نکل کے احتجاج کرنے تے مٹھنڈیاں کمریاں دے وچ ہو جانے. مودی ادھے گھنٹے نال تے نہیں نہ چھڈ دیندا توان کشمیر. جنہاں نال لڑنا چاہیے اوتے لڑدے نو، جتھے کوئی نہ لڑنا اوتھے لڑدے ہو. کملے بندے ہاں، سانو پتہ ہی کوئی نہیں لڑنے والی تھاں کیڑی. جی کو سمجھ آئی کوئی؟ تے میں نے بھی پتہ ہے کہ جڑے تسی سارے وکیل سدے ہو نا، اباریاں فیساں دے کے وکیل فلانا وکیل صاحب آدھا ہے، فلانا وکیل آل محمد ہے. وکیل بھی کدی آندے بنا لڑو. جو کو سمجھے کوئی میرا وکیل بچہ بیٹھا ہوئے تو رنج نہ ہوئے، کوئی وکیل بچہ بیٹھا ہوئے تو رنج نہ ہوئے. میں ویسے پیار تو گل پیا کرنا، تو اسی ناراض نہ ہو جائے. کوئی وکیل بچہ بھی بیٹھا ہو سکتا ہے. پتر میں مثال دیتی ہے، وکیل کدی بھی نہیں آندے بھئی راضی ہو جاؤ، کیونکہ انہوں نے پتہ ہے بھئی جی اے راضی ہو گئے تو ساڑھی فیس مڑ کی دے گئے. لہذا آندن بالکل کوئی نہ لڑی، بالکل کوئی نہ رسی. ایسی جیتے پیاں میں دو چار پیشیاں کھلو جاؤ، پیڑیاں لگ جائیں. دیکھو سمجھ آئی کوئی؟ پیڑیاں لگ جاندیاں نہیں رسن دے. اس واسطے یہ ترے ہوئے نا وکیلاں تے ایدے سی صحابہ دا وکیل لیاندا ہے، ایدے سی آل محمد دا وکیل لیاندا ہے. تے موڑ پتر تسی وکیلاں تے ہی رہنا ہے. گل کوئی نہیں تانوں سمجھ چاہن. ہاں جی تو وکیلاں میں ایک باری مہربانی کرو تے آپ کلیاں بہ کے گل کرو. وکیلاں تو ہاتھ چاہ لو، مہربانی کرو سانو کو آپس سے گل مکا لین دیو، ساڈی شاید ایتھے مک جائے. تو وکیلاں اس گل تو بھی رسنا ہے. بھلا ہن مڑ تسی منے منے ہی کہندے بندے ہو. سمجھ آئی کوئی؟ حالا ہن مڑ تسی منے منے ہی رسو. تو میں تے توانے ہی آنا حضور دے صحابہ دا احترام کرنا چاہیے، حضور دی آل دی محبت رکھنی چاہیے. یہ اگر کر لو تے روڑے پچھلے دوجے کوئی نہیں ہو، اپنے اپنے بندیاں دے سارے دے. نماز نہ کو ہاتھ بن کے پڑھدا ہے، نہ کو چھڑ کے پڑھدا ہے. مسیتے تے تسی جاندے کوئی نہیں. جی کو سمجھ آئیے کوئی نہ، مسیتے بندے کوئی نہیں جاندے. جڑے باڑے بیٹھ کے بہ کے ڈیرے بندے پہ مسیتے پیر بھی کدی نہیں انہاں دریا. سمجھ آئی کوئی نہ؟ سنیاؤ اور عزیزاں، حضور دے یاراں دا ادب کرو، حضور دے صحابہ دا ادب کرو، کیونکہ صحابہ حضور دی آل نال وفا کی تھی. اے میرا عقیدہ نہیں، میں آل محمد تو سیکھیا ہے کہ حضور دے صحابہ حضور دی آل نال محبت کرنے والے آئے. ساڈے کول رپورٹاں غلط دتیاں جاندیاں سن، رپورٹاں غلط اور خبراں غلط دتیاں جاندیاں. عزیزاں نے من و دوستاں نے من، آؤ میں تانوں گل سمجھاواں، تواڈے تک گل پہنچاواں، شاید تانوں گل میری سمجھ وچ آ جائے. میں دستا ویسے روز ہی رہنا. حضرت امام حسن سرکار تے امام حسین سرکار مسجد چائے اگے حضرت عمر بیٹھے سن. حضرت عمر سرکار مسجد بیٹھے سن، مولا علی سرکار دے بیٹے آئے. آپ نے فرمایا بھئی اے جڑے میرے بیٹا ہے نا عبداللہ، یہ حضرت عمر دے بیٹے سن، انہاں 500 روپیہ دیا مال غنیمت، بڑا معروف.
انہاں 500 دیتا چاہ جڑا سیکٹری تھی پچھو حسن تے حسین آئے تو انہاں کہا بھی سید زادیاں 1000 دے پیش کر 1000 انہاں عبداللہ ابن عمر کہا بھی ابا حضور سمجھ نہیں آئی میں وڈا میں جنگا میں جاننا ہے تو جاندے بھی کوئی نہیں ہنان 1000 تے میں 500 کیوں دیتا اب فرماندے پتر چپ کر انہاں نال ریس نہ کر نہ تیری ماں انہاں دی ماں جیسی ہے نہ تیرا نانا انہاں دے نانے جیسا ہے تیری ریس نہیں بڑھتی انہاں نال تیری ریس یہ جناب عمر دس گئے بھائی انہاں نال تیری ریس یہ تو گل ہے ریس نہیں بڑھتی ہاں جی سرکار نے فرمایا کسے بندے سنیا حضرت عمر نے فرمان سنیا وہ لگا گیا اس جا حضرت علی نے دسیا بیٹھ جی مسجد حضرت عمر نے گل کی تھی توجہ ہے جی حضرت عمر جی آج مسجد جا گل کی تھی تو حضرت علی ہس پہ دیا فرماتے ہیں نبی پاک بھی تو سچ ہی فرمایا نا کہ عمر اہل جنت دا چراغ ہے عمر اہل جنت دا بندہ کو اتھے بیٹھا وہ سڑے بندے چنگے آئے وہ چنگیاں گلنا ایک ہی دو جن دس دے آئے ہون بندے انج دے نے وہ بیڑیاں گلنا ایک ہی دو جن دس دے تو بلکہ کچھ کوڑو بنا کے بھی دس چھڑ دے دی توجہ ہے حضرات کی کوئی اللہ اکبر میں اتنے تقریر پہ کرنا وہ جڑے سیانے ہوندے نے وہ بچو صرف ایک لین پھاد لیں وہ اگاں جا کے 10 دن بعد آج آنجی بیان دیا ہے اگلی پچھلی ساری چھڑ دینی ہے تو بچو ایک لین جڑی ہے وہ پھدوں نے آج آنج بیان دیا ہے وہ سکنا یار جی انج بیان دیا ہے تو مڑتے نہ ہے صحیح بیان دیا وہ بندہ بسیتو نکلے نا قرآن پاک لے لے قرآن پاک کی چی آئے تھے لا تقربوا الصلاۃ نماز دے نیڑے اون بیٹھ کے جائے تے کیا میرے سر تے ہے ان دے وچ لکھیا ہے نماز دے نیڑے نہیں جانا چاہیے تو لکھیا ہے میں تو پڑھ کے سنایا اللہ قرآن نے فرمایا لا تقربوا الصلاۃ نماز دے نزدیک نہ جاؤ تو آندا بھی آ قرآن ہے میرے سر تے دے وچ لکھیا ہے نماز دے نیڑے جڑے تسی کہتے بیٹھے ہو تے کوئی نہ گئے تسی تے بندے ہی بڑے کمال دے کیونکہ اندے وچ لکھیا ہے نہ جاؤ نیڑے وہ موڑ جڑے وہ تے بیٹھے ہونا کھنا واہ بھائی واہ بڑی آیت کڈ کے لے آندی ہے تے بڑی سنائی ہے تے جے وچ کوئی سیاںا بیٹھا ہے تو اس آکھنا ہے اوے انیا اس تو اگے پیچھے بھی کوئی حرف ہے یا یہ ایک ہی آ اس آکھنا ہے اگے بھی ہے تے صحیح انہاں کیا مڑ پورا پاڑ میں کہ جی پورا ہے لا تقربوا الصلاۃ وانتم سکارا جدو نشے دی حالت وچ ہو تو نماز ال نہ جاویا ہے انہاں کہا مڑ پوری پڑھنا کیوں گمراہ پیا کرنا ہے وہ بندے جتھوں سن دے نا تقریر چو یا بیٹھا کے چو وہ ایک گل لے لیں تو دی اگلی پچھلی جھاڑ لے دے تو جا کہندے لو جناب آ ویکھ لو آج بیان دے توجہ ہے کہ سو انج دے ترجمے کیتیاں تے پھر گلاں نہیں نہ سمجھ چوندیاں او چنگے بندے آ چنگیاں گلاں دس دے انہاں کہ حضرت عمر اہل جنت دے چراغ نے بندے آکے حضرت عمر نے دسیا تو نے فرمایا ہے انج آکھیا نے جی انہاں کہ انج آکھیا نے انہاں کاغذ تے قلم نال لے لے توجہ ہے جی بندے نال لے لے گئے حضرت علی دا دروازہ کھٹایا گیا علی سرکار باہر آئے سلام سرکار انہاں فرمایا عمر کدی آئے ہو سنیا تو سا فرمایا ہے عمر اہل جنت دا چراغ ہے فرمایا ہاں علی میں عمر میں آکھیا تو اہل جنت دا چراغ ہے حضرت عمر نے کاغذ تے قلم کٹ دیتی سونے ایتھے لکھ دیو بول توجہ ہے حضرات کے نام ایتھے لکھ دیو توجہ ہے جی حضرت علی سرکار نے لے لی تے جو تے لکھیا میں تو سنا رہا حضرت علی ابن ابی طالب آپ نے کی لکھا جناب علی ابن ابی طالب فرمانے آپ فرمانے نے اللہ نے جبریل نو دسیا ہے جبریل نے رب دے حبیب نو دسیا ہے رب دے حبیب نے علی ابن ابی طالب نو دسیا ہے میں علی ابن ابی طالب اس کل دا زامنہ اللہ نے فرمایا ہے نبی نو نبی فرمایا علی نو علی لکھ کے دے رہے نو عمر اہل جنت دا چراغ عمر اہل جنت دا عمر اہل جنت دا چراغ عمر اہل جنت دا چراغ اے میرے علی سرکار نے لکھ دیتا ہے جدو لکھ لیا گھر آئے
گھر والے کیا کس واسطے لکھوایا جی؟ فرمایا اس واسطے لکھوایا جدو قبر جاواں حشر جاواں پوچھن عمر تیرے کول کی سند ہے میں اس ویلے علی دا لکھیا ہوا کڈ کے پیش کر دیاں گا۔ جناب آدم چشتی بولے تھے فرماتے ہیں آدم یہ مغفرت کے سند ہے ہمارے پاس، ہم ہیں علی کے اور ہمارا علی علی، ہم ہیں علی کے اور ہمارا علی علی۔ عزیزاں دی وقار ای بات نو یاد کر لو، اپنی غلامی دا اعلان پیا کرنا، ہم ہیں علی کے اور ہمارا۔ او علم جڑا ہے نا جڑا لڑائی پیدا کرتا ہے حضور دی آل تے حضور دے صحابہ دے درمیان لڑائی پیدا کرتا ہے، وہ علم پراں کر ایسے علم نالوں بے علم جنگیاں، جڑا علم لڑائی کرائے وہ علم نہیں، وہ فساد ہے اور فتنہ ہے۔ ایو جے علم دے بارے ہی بابا اور ہی فرمایا ہے نا، علموں بس کریاں یار، علموں بس کریاں یار، راڑ دیا جڑا لڑائی والا علم ہی پرا کر بھائیا، سنتے کو پیار دی او سکھیا نہ جھگڑیاں دے وچ پا ملا، کوئی یار دی گل سنا ملا، اے بس کر ہے کنا چر لڑ نہیں۔ میرے نبی سرکار دے صحابہ میرے نبی دی آل نال محبت کرنے والے نے، حضور دی آل حضور دے صحابہ دا احترام کرنے والے نے۔ یہی میرا ویژن ہے جو میں تواڈے اگے رکھ دیتا ہے، یہ میں اپنا عقیدہ تو دے دیتا ہے، حضور دی آل دا بھی احترام کرو، حضور دے صحابہ کرام دا بھی احترام کرو۔ تے جے نئے بھی ہوندا تے چپ کر رہا ایدو لسہ نے آگئی ہے۔ عزیزہ نے وقار یاد کر لو میرے بیلی اور دیدو یاد کر لو، میرا تے عقیدہ ہے بے ہم ہیں علی کے اور ہمارا علی علی، ہم ہیں علی کے اور من سمجھنا آئی انہاں گلاں دی من سمجھنا آئی جدو بیلی میں نو گلاں دس دن تو میں آنا میں کی سمجھنا ہے۔ بندے آندے جی او جی فلانی جنگ تے فلانی جنگ، میں کہ میں کی جنگ نو کراں، میں قرآن پڑھی بیٹھا۔ اللہ دا قرآن ہے الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات۔ یہ جا پاک مرد ہوئے میں وہ جی پاک بیوی دے نا سب تو پاک محمد مصطفیٰ نے، انہاں دی بیوی کتنی پاک ہو رہی ہے، جاگ دے پہ ہو کہ کوئی نہ۔ یہ گل میں دسنا بھائی میرے میریاں گلان یاد کر، اللہ دا قرآن قانون دے رہے ہیں، قانون جتھے قرآن دی آیت آ جائے اتھے روایت نہیں چلتی، آیت تک روایت نہ لیا۔ اللہ دا قرآن دے الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبین۔ پچھلیاں مثالہ نہ دے، پچھلیاں مثالہ نہ چلا، جدو قرآن آیا پچھلیاں منسوخ نے۔ پہنا شراب بھی حلال سی، پہنا بہن تے برادہ نکاح بھی جیسے حضرت آدم دی شریعت، پچھلیاں مثالہ نہیں چڑھنیاں، ہن قرآن آ گیا پچھلیاں چھاڑ اگلا کار۔ میرا اللہ فرماتے ہیں الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات۔ پاک مردہ واسطے پاک عورتوں، پاک بیبیاں نو اللہ پاک مرد عطا کر دے۔ اس کائنات تے سب تو پاک حضور نے، اللہ نے حضور دیاں بیویاں کیڑیاں پاک کیتیاں ہون گیاں۔ اللہ میرے بیلیاں فہم عطا فرمائے۔ نعمت الباری حدیث موجود ہے، نعمت الباری حدیث ہے۔ حضرت عمر نے سوال کیتا یا رسول اللہ اما عائشہ نال تہاڈا نکاح پڑھایا کیسا؟ تو رسول اللہ سرکار فرماندے نے عمر عائشہ نال میرا نکاح میرے اللہ پڑھایا۔ توجہ ہے جڑے نکاح رب پڑھائے ہون انہاں وچ کچا پن کیویں ہو سکدا ہے؟
مولا علی سرکار فرماتے ہیں یا رسول اللہ اللہ نے تے تواڈے پیر چوں جُتی گوارا نہیں کیتی جن دے نال کیوں دا خون لگا ہوئے اے بالی بیوی تواڈے گھر کیویں گوارا ہو سکدی ہے بھلا یار دی شان بھی نہ سمجھ سکا میں میرا نبی تے قدم رکھے تے اللہ ساری دھرتی پاک کر چھڑدا ہے جنہاں نال نکاح ہویا بیویاں کیڑیاں پاک ہون گیاں حضور دی حد ہو گئی ہے اساں قبر دے اوتے جا کے پاک ہونے ہیں جڑیاں گھر رہیاں نے او کتنیاں پاک ہو گئیاں اس سمجھ نہ آوے تے اپنی بھائی مقدر نے نا میرے عزیز میرے دوست میرا مرشد حسین میرا آقا حسین میرا مولا حسین کربلا دی دھرتی تے قدم چا رکھے سبحان اللہ تے ماشاءاللہ تے پیسے اے ہن تسی اپنے آپ تک محدود رکھو تے کربلا نو کربلا دے انداز وچ سمجھو کربلا نو کربلا دے انداز وچ سمجھو میں کربلا نو کس انداز وچ تواڈے سامنے پیش کر رہا اس انداز نال ہی سماعت فرمائیں عزیزاں دی وقار کربلا دا میدان ہے میرے مولا حسین نے قدم رکھیا ہے پہلے کربلا کرب و بلا سی مقام کرب و بلا سی جدو حسین پاک دے قدم لگے یہ توجہ ہے جدو حسین پاک دے قدم لگے نے کربلا کرب و بلا نہیں رہی کربلا معلّہ ہو گئی ہے بھائی میرے ایتھے سنیا کرو سیداں دی گل ایتھے سنیا کرو ایک کناں کیوں سیدھا دل لے جان دیا کرو ایک کتاب وچ بھی نو لکھیا ایک پاسے کر کتاباں میرا محبت آندی ہے جن رسول اللہ دی اولاد دے عشق وچ ایک اتھرو جدا آ جائے سائیاں اونی نجات دے چھے بشرطے کہ انہاں دا سچا نوکر ہونا چاہیے عقیدے دا ستھرا ہونا چاہیے سرکار دی شان ہی سرکار دے بچیاں دی شان ہی ایڈی اچھی تو انو اس گل تے اختلاف ہو سکتا ہے شہادت کیویں ہوئی ہے یہ تے اختلاف تے نہ کر سکتے کہ شہادت ہوئی ہے یا نہیں شہادت ہون دے طریقے تے تاریخ تو اڈنو اختلاف وچ پا سکتی شہادت تے دنیا متفق کے بشہادت ہوئی ہے گل تے ایک ہی بڑی کہ رسول اللہ دے نواسے نال کلمہ پڑھن والےاں کی سلوک کیتا گل تے ایک ہی بڑی درد واسطے تے ایک گل ہی بڑی ہے اگلے تفصیلات بعد اوے درد والیاں واسطے تے ایک گل ہی بڑی ہے 15ویں صدی دے اسی سیداں تے ساڈا ایڈا احترام کردی ہے امت اجے ہر مکتبہ فکر دا بندہ ساڈا احترام کردا ہے حالانکہ اسی 15ویں صدی دے سید اتنے لوگ ہیں اج کثرت نال بچے ساڈے مرید نے ساڈے ادب کرن والے محبت کرن والے اج اتنا احترام کردے ہو تے جڑے سیدھے سوارے پتر ہی رسول اللہ دے آئے انہاں دی کتنی عزت تے وقار ہو سی کتنا مقام ہو سی کربلا وچ دیاں دے سامنے بہناں دے سامنے قربان ہو گئے ایک گل درد واسطے تھوڑی جی تفصیلات طلب کر دے تے تفصیلات تے جزئیات تے گلاں کرنے بھی انج ہویا ہے کہ نہیں ہویا نہ بیان کریا کرو ایدی لوڑ کی یہ ہے کی کر دیو تسی کملیا یہ محبت دی گل ہے یہ عشق دی دنیا ہے جنوں سمجھے چاہندا ہے وہ لے لے جنوں نہیں آوندا وہ نہ لے پیار دی گل ہے عشق دی گل ہے جنوں حسین نال پیار ہے وہ سودا لے لے سودا او دے واسطے باقیاں دا سودا مک گیا او اسی ایک پاسے کر چھڈو ہن سودا اگلا سارا عشق والا ہے یہ عشق ہی تے ہے کہ جدو مالک دی مرضی آئی میں تیرے قربانیاں ویکھڑیاں تے مڑ جوان بھی سائیاں دتے بھرا بھی دتے بھتیجے بانجے دتے نے تے جدو ویکھیا نا بھئی ہن باقی سارا مال میں پیش کر دیتا ہے جڑا ایک آخری لال گھر وچ 6 مہینے دا ہن سید ہتھاں تے رکھیا واہ حسین تیرے صبر تو صدقے جاواں حسین واسطے واہ حسین تے آپ پہ نکل جاندا ہے جدو عشق اس تھاں تے اقبال تاں ہی تاکھے نا آ امام عاشقاں پورے بطول سرو آزاد زبستان رسول بندے دنیا ساری عشق دا اکو قانون ہے وہ آپ اگے لگدا ہے دوجیاں نوں پیچھے ٹوردا ہے حسین او ہے جدے پیچھے عشق بھی ہاتھ بن کے ٹردا پیا ہے عشق دا قانون ہے یہ اگے ٹردا ہے عاشق پیچھے ہوندے نے ہاں امام عاشقاں ساری دنیا دے عاشقاں دا امام حسین مادریاں مرکز پرکار عشق مادریاں قافلہ سالار عشق حسین او ہے جڑا عشق دے قافلے دا سالار ہے حسین مرکز پرکار عشق تسی اقبال دی زبان وچ حسین نو سمجھے نہیں
حسین اقبال آدھے نے جی میں پرکار ہوتی نا پرکار وہ وچلے سن ہوندی ہے تے جدوں گھمایا جائے تے او دے مرکز نال ہر جگہ تو فاصلہ برابر ہوندا ہے تے برابر رہندا تاں اے جے پرکار دا مرکز والی تھاں اپنی جگہ تے اقبال آندے نے مادریں آ مرکز پرکار عشق عشق دی پرکار دا مرکز حسین ہے عشق چار چفیرے حسین دے طواف کرے تے تا عشق توجہ ہے حضرات وڈی کے نام مسئلہ سمجھا رہے ہیں اللہ اکبر اے عشق کی تا ہے باقی سارے ٹر گئے جڑا نہ ٹر سکدا سید ہتھاں تے رکھ لیا جدو شہزادی عرض کی نا بابا زہری اسباب اور ہوندے باطنی اسباب اور ہوندے کربلا دا ایک زہر ایک باطن ہے زہر ہے سی بابا میرے بھائی نوں پانی چاہیے حسین باطن دا راز سمجھ گئے ان مالک ان طلب کر لیا نہ نہیں کیتی پتر ایتھے رکھ لیا سید لے کے کربلا دے میدان وچ پہنچے نے دیاں والیو تے پتراں والیو میرے مرشد حسین لجپال دا صبر ویکھو جدوں 6 مہینیاں دا لے کے آئے نے لوگ آندے حسین پانی منگے ہے میں آنا حسین منگن والا ہے ہی نا میرے حسین کوئی پانی نہیں منگیا بس راہ دے ہی مرضی مالک دیے سی حسین ہن او لے کے آ جڑا نہیں آ سکدا میرے مرشد حسین سرکار نے اپنے پتر نو گود وچ رکھیا ہے کربلا دی تپدی لوئے سید پتر سامنے کیتا ہے یزیدیاں نے ویکھیا حسین اپنا پتر لے آیا ہے تیراں دی باڑ ماری ہے حرملہ بن کاہل اسدی تاریخ وچ اس سپاہی دا نام جن نے تیر جوڑے ہے حسین دے پتر دے حلق دا نشانہ لے آئے خشک گلا ہے سید دا اور میں کیویں دساں 6 مہینے دے پتر دا گلا کیویں دا ہوندا توجہ ہے کہ نہیں تو ڈاکٹر دا بھی اصول ہے بھئی سخت غذا نہ کھلاؤ معصوم دے گلے تو بیٹھا نہیں اتر دی یہ ہر بچے دے بے عالم ہے یہ حسین دا بیٹا ہے یہ رسول اللہ دا باغ وچ کھلن والا اج وہ پھول جڑا پورا کھلیا بھی نہیں 6 مہینے دا سیدزادہ علی اصغر حسین پاک نے اتنے رکھیا ہویا میں دستارانہ بیلیاں نو جڑے سن دے رہندے میں دستارانہ بیلی جڑے سن دے کہ میں اپنے پتر نو یا تسی اپنے پتر نو گود وچ رکھیا ہویا ڈاکٹر انجیکشن لینا ہوئے تے ابا منہ دوجے پاسے کر جاتا حالانکہ ڈاکٹر کول تے خود لے جاندا ہے منہ دوے پاسے کیوں کردا مطلب شادی ڈاکٹر انجیکشن لانا ہے پر میرا پتر نکا ہے میرے کولوں نہیں برداشت ہوندا میں اپنے پتر نو سوئی لگدے انجیکشن دی ویکھاں جڑی اودے واسطے فائدہ مند ہے اللہ اکبر میں صدقے جاواں حسین لجپال دے صبر تو جندی آنکھ وچ نمی آوے او کرما والی میرا یہی فتوی ہے اگر تھوڑی اپنی میں نہیں آندا تساں کی سننا میں اپنی مرضی نال سنانا ہے تساں اپنی مرضی تے اپنے ذوق نال سننا ہے اپنی مرضی نال عزیزاں دی وقار میرے مرشد حسین سرکار نے اپنے پتر نو چکیا ہویا ہے علی اصغر پاک سرکار قربانی واسطے تیار رہے ابراہیم تے اسماعیل دی قربانی تو صدقے جاواں او اجمال اے تفصیل او خلاصہ اے تفسیر کربلا عزیزاں دی وقار حرمل نے تیر جوڑے آئے اللہ اکبر میں وقت امام تو صدقے جاواں حوراں دیاں چیخاں نکل گئیاں ہون گیاں جدو کربلا دی ہوا سنسنا دا ہویا تیر آیا علی اصغر دے حلق جو پار ہو گئے سید سرکار حسین دے بازوچ پیوست ہو گئے جناب حسین نے ویکھیا علی اصغر نے ہچکی لئیے سرکار نے تیر کھچے حسین تیرے صبر تو صدقے جاواں سید شبیر شاہ جیوں نے فرما دیا جاوے حرملا ظالمہ بے ایمانا کیا ماری تیر صغیر دائی رو دیکھے میں اول حسین ٹر پہ نالے حلق تھی کھچ دے تیر دائی عزیزاں دی وقار میری سرکار چل بے اللہ اکبر حلق جو تیر کھچیا حسین تیرے جگر نو سلام حسین تیرے صبر نو سلام حسین تیرے حوصلے نو سلام اکبر دی برچھی کھچنی کام اوکھائے بازو عباس دے جوڑنے کم اوکھائے لیکن اصغر دے حلق جو تیر کھچنا امتحان بڑا وڈائے سرکار تیر کھچیا پانی دا
پیاسا اصغر پانی دی طلب چاون والا تیر کھا کے سیدزادہ پیچھے ہٹے حسین نے ننیا ہوٹھاں نال تلی لائی جدوں بک خون دا بھر گیا ارادہ کیتا زمین تے پھینکا زمین جواب ای مولا جی اصغر دا خون زمین دے سینے تے گریا فصل نہیں اگڑی حسین نے ارادہ کیتا آسمان وال پھینک دیا آواز ای مولا میرے وچ اتنی طاقت نہیں جب میں اصغر دے خون دے قطرے برداشت کرا بارش نہیں ہونی حسین فرما دے اصغر بیٹا تیرے خون نہ زمین قبول کر دیئے نہ آسمان قبول کر دے سید نے پتر دا خون اپنی سفید داڑھی تے مل لیا 56 سال دا میرا مرشد حسین ٹر دیا جدو خیمیہ دے نزدیک آیا ایک دی اگا نکل آئیے بس بھائی جڑا سمجھ سکتا ہے گالو دیا جیدہ نام سکینہ سیدہ سکینہ کی آئیاں نے خیمیاں جو نکل کے فرما دیا نے پھپھی جدو میرا ویر گیا بول دا بیا تے تڑپ دا بیا ہون ساکے نے بول دا کوئی نہیں شاید پانی مل گیا ہوئے گا اللہ اللہ دوڑ کے آئیاں بابے دا دامن تھام کیا لئے نے بابا دسو میرے ویر نو پانی مل گیا ہے جڑے پیار والے بیٹھے ہو ایک واری دی بلایا میرے مولا 7 واری بولنا ایک واری دی بلایا تے میرا مرشد حسین 7 واری بولیا لیکن دی پوچھے میرے حسین نہیں بولے دی دا سوال کیے دی سوال کی تے بابا لگدا ہو سی سوال اوکھا کوئی نہیں پر حسین دی تھا تے کوئی ہوئے تے سمجھے بابا میرے ویر نو پانی مل گیا حسین نہیں بولے ٹپ کر کے ٹر دے گئے دوجے قدم تے دی مڑ پوچھے بابا میں ایک واری بول رہا تسی مڑ جواب دے دے آؤ جی میری سکینہ جی میری سکینہ بابا بول کے دسو میرے ویر نو پانی ملیا کہ نہیں ملیا حسین پاک نہیں بولے دی نال ٹر دی بھی گئی ہے پوچھ دی بھی گئی ہے سینے تے ہاتھ رکھ کے سن میں کیا دا پیا جدو خیمیاں وچ پڑے نے سورہ سکینہ آخری واری پوچھ دیا نے بابا دسو پانی ملیا کہ نہیں ملیا سید پتر جھوڑی چپا کے فرما دے سکینہ آپ پہ پوچھ لے ویر نو پانی ملیا کہ نہیں ملیا اللہ اکبر اللہ تو نظر دے وے سیدہ دے غم میں جرونا نے اللہ تو جزا دے وے کنے افضل لوگ عزیزہ نے دی وقار سیدہ سکینہ ویکھیا تے بھرا دے ہونٹ سرخ نے اللہ اللہ تھوڑی تے خون مبارک ہے بابا احتجام شہادت پی گیا ہے سیدہ زینب فرمانیاں نے سکینہ تیرے ویر دی پیاس فرات پانی نال نہیں بجھ دی تائی تے اللہ نے کوثر منظور کر لیا ہے حسین پاک اپنے پتر نو لے لیا ہے کلی ہکو قبر جڑی کربلا ہے میری تاریخ دے مطابق جو میں پڑھے ہے ہکو قبر جڑی حسین پاک نے ہتھاں نال بنائی ہے اور کسی نے مولا حسین دفن نہیں کیتا لیاندے سارے ایک غازی نہیں لیاندہ باقی سارے لیاندے اصغر دی واحد بندے دی شخصیت دی قبر بنائی عزیزاں دی وقار اپنے علاقے وچ دن رات تک دیو پتر فوت ہو جائے ابا چکدا نہیں پتر فوت ہو جائے باپ نہیں چکدا باپ قبر نہیں بناندا باپ مٹی نہیں پاندا مٹی پان والے ہور ہوندے نے قبر بنان والے ہور ہوندے نے لاش چکن والے ہور ہوندے نے اللہ اکبر جنازے دے پیچھے ٹرن والے ڈھیر ہوندے نے سید کربلا چایا بھی کلے ہیں دفنایا بھی کلے ہیں قبر بھی کلیاں بنائی ہے میں کیویں سمجھاواں تے میں کیویں بیان کراں جدو سرکار نے ریت ہٹائیے کربلا دی تتی ریت اپنا سونا 6 مہینے دا پتر رکھ کے اللہ اکبر کبیرہ کاش کوئی سمجھ سکے ننی جی قبر بنا کے پتر نو ریت لٹا کے سرکار اتے کھلو گئے اللہ اکبر ریت دا بک بھرے ہے اصغر تیرے تکی میں ریت پاوا تیرا
نازک کربلا دی ریت گرم اللہ اکبر ایک بک پایا ہے پہلے قدمہ دے قدمہ تو بک بھرے آئے تے پھر چھاتی تے سینے تے اللہ اکبر خطابت کو اتنے لفظ نہیں ہوندے میرے لفظ نہیں کہنے حسین دا صبر وڈا ہے میرے اتھرو چھوٹے نے حسین دے پتر دا غم وڈا ہے میرے مرشد حسین سرکار نے جدو پتر نو دفن کیتا ہے آخری گل بیا کرنا قبر ننی جی کھود کے آپ حضرت علی اصغر نو آپ دفنا دیتا لائیو مال کا کچھ نہیں رکھیا میں دامن جاڑ حسین وکھا دیتا لائیو مال کا کچھ نہیں یہ رکھیا میں دامن جھاڑ حسین وکھا دیتا عزیزہ ندی بکار انشاءاللہ العزیز میں کربلا اور کربلا تو واپسی دا کچھ منظر انشاءاللہ کل پیش کروں گا اللہ کریم آپ سب احباب توفیق حاضری عطا فرمائے آپ سب دا آنا قبول فرمائے آپ سب دا بیٹھنا قبول فرمائے الحمدللہ